عباس روایت کئی وی چکل کلمی دا اللہ نبی قبر کی دا سکی خودلو دا شونڈی مبارکی خوزی دلی دا سی جنبش دے غوگ میں ورنز دے کا پا شونڈو مبارکو باندی یو صدا دا یو آواز دے آوازون لگئی امتی امتی صوبان وی چرتا با دے گورم یا رسول اللہ وی ما دا حوض کوثر پا مقام گورا وی که علتم نوی وی ما دا میزان پا خواہ کے گورا وی یا رسول اللہ سخت و رزوی که علتم نوی بیا با دے چرتا گورم دیر زارو قطاری وجڑل اے مسلمان واورئی دا خپل پیغمبر دردون واورئی دا دردونونا ڈکا زندگی واورئی رابعدار شہید دے غفلت دا خوبونونا رابعدار شہید واپس شہید دا منچ پا کمولارو باندے روانی دا دا غیبت لارے دا دا بغض لارے دا دا حسد لارے دا دا نفرت لارے دا دا بے حیائی لارے دا دا فحاشی لارے دا دا غیبتونو لارے دا دا اللہ لارے ندی دا دا اللہ منشانہ دا دلیل لارو آخر منزل مقصود آج جنت ندے اغد جہنم در کے اسفل دے یاد ساتی چرت بدی گورم حضرت صوبان وی پاغ سخت و رزبان دے دا اللہ نبی فرمائی صوبانا ما دا جنت و جہنم پمینس کے گورا دا خپل امت نبغیگ رڑکو مو جنت بے داخلو ما